ترک صدر رجب طیب اردوان نے اقوام متحدہ دی جنرل اسمبلی وچ خطاب کردیاں ستے ہوئے عالمی ضمیر نوں جھنجھوڑن دی پوری کوشش کیتی۔ اوہناں مسلماناں دیاں مشکلاں دا ذکر کردیاں آکھیا کہ دنیا اج امت مسلمہ اتے ہون والے ظلماں تے مجرمانہ چپ وٹی بیٹھی اے۔ ترک صدر نے مسئلہ کشمیر اتے وی گل کیتی تے آکھیا کہ 72 ورھیاں توں ایہہ مسئلہ حل نہیں ہو رہیا۔ 50 دناں توں 80 لکھ توں ودھ آبادی قید وچ اے، پر دنیا ولوں کوئی ردعمل سامنے نہیں آ رہیا۔ انج ہی فلسطین وچ وی ظلم دی اخیر ہو گئی اے، پر دنیا مظلوم دے نال کھلون دی بجائے ظالم دا ساتھ دے رہی اے۔ اجیہی حرکتاں نال جتھے انتہا پسندی ودھے گی، اوتھے ہی دہشت گردی دے خطرے وی ودھن گے۔ ترک صدر نے مسلمان قیادت ہون دا حق ادا کر دتا اے، پر اوہناں عرب اسرائیلی ملکاں نوں کی آکھیا جائے جیہڑے بھارت تے اسرائیل دے موڈھے نال موڈھا لا کے کھڑے نیں؟ سچ آکھیے تے ظالم دا ساتھ دین والا وی اونا ہی گناہگار ہوندا اے جنا ظلم کرن والا۔